اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ہر چیز اللہ دی تسبیح بیان کر دی ہے، ہر چیز اللہ دی تسبیح بیان کر دی ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، ایک نبی دا واقعہ بیان کیتا ہے کہ ایک نبی اپنے لشکر دے نال چلدا چلدا ایک درخت دے نیچے بیٹھ گیا آرام واسطے، تے اس درخت دے نیچے ہونا ایک چیونٹی نکلی تے اس نے اس نبی دے پیر تے یا کسی جگہ تے کٹ لیا۔ نبی اٹھیا، انہیں جناب سامان اٹھوایا اور اس درخت میں پٹوا دیتا اور اس جناب جگہ تے آگ لگوا دیتی۔ اللہ رب العالمین نے فرمایا کہ اے میرے نبی، ایک چیونٹی نے تینوں کٹیا ہے اور تو ساری چیونٹی انج دے گروہ نو بھی آگ لگا دیتی ہے کہ جیڑا گروہ میری تسبیح بیان کر رہا سی، جیڑا گروہ میرا ذکر کرتا سی، اس گروہ نو بھی چیونٹیاں دے اس گروہ نے تو آگ لگوا دیتی ہے۔ تو میرے بھائیوں، بات کرن دا یہ مسئلہ دسن دا مقصد یہ ہے کہ انسان تا انسان اللہ دا ذکر، اللہ دی تمہید، اللہ نو یاد، اللہ دی مخلوق جانور بھی کردے نے، چونٹیاں بھی اللہ دیاں تسبیحاں بیان کردے نے۔ سان تا نہیں پتہ رہندا نا، سانو سمجھ نہیں آندی، لیکن او اللہ دیاں تسبیحاں بیان کردے نے، اللہ نو یاد کردے نے، اللہ دا ذکر کردے نے۔ اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے۔